بسم اللہ الرحمن الرحیم تے السلام علیکم۔ تسی ویکھ رہے ہو پنجاب ٹی وی 94 تے میں ہاں تہاڈا اپنا افضل بھٹی۔ ساڈے اج دے پنجابی ولاگ دے وچ چڑھدے تے لہندے پنجاب دے نال نال پوری دنیا چ جتھے جتھے پنجابی زبان بولی تے سمجھی جاندی، اسی انہاں نوں جی آیاں کہنے آں۔ ناظرین، اج دا ساڈا موضوع ہے کبڈی۔ جس طرح ہاکی پاکستان دا قومی کھیل ہے، اس طرح کبڈی پنجاب دا قومی کھیل ہے۔ پنجاب دے گبھرو جوان کبڈی کھیلدے سوہنے لگدے سی، تے ہن کھوتا ہی کھوہ چ ڈگ پیا کبڈی آلیاں دا۔ اللہ دی قسم اے، رل جاندے نیں۔ کتھوں لیاواں مشرف جنجوعہ، کتھوں لیاواں جبار گجر 14 آلا؟ کڈے سوہنے گبھرو جوان ہوندے سی۔ تے ہن دے پلیئر، اے جی رحمان بجلی، اے جی بمسی، اے جی اچھو بکرا، اے جی فلانا جٹو، ایہہ سارے رل جاندے نیں۔ اگلے دن مینوں اک بیلی آہندا کہ چل یار بھٹی چلیے میچ ویکھن کبڈی دا۔ میں کہیا کی کرن جانا اے؟ اوہ تاں رل جاندے نیں۔ اوہ کدی اس طرح جہان تے سنیا سی کہ بئی اوہ رحمان بجلی جیہڑا اے، اوہ بہتیاں پٹوسیاں باندر طرح لاؤندا اے رحمان بجلی۔ اوہنوں تن تن جنے پھڑن والے توں پھڑیا نہیں جا رہیا۔ کدی اس طرح دی کبڈی ویکھی سی؟ نہیں سی ویکھی۔ انہاں نوں اگر تسی کبڈی کھڈاؤنا ہووے نا میرا بھرا، تے انہاں نوں لیاؤ ٹیم ہائر کر کے۔ اک ٹیم تسی لے آؤ ہائر کر کے، اک تہاڈا دوست ہائر کر کے لیاؤندا، اوہ آپدی مسیت تے لے جاوے تے اوہ آپدی مسیت تے لے جاوے۔ انہاں نوں قسماں چکا کے لیاؤ، حلف چکا کے لیاؤ بئی رلنا نہیں۔ پرانیاں وقتاں دے وچ جے اگر پنڈ دے وچ کوئی اک ادھا گبھرو جوان ہوندا سی نا، تے اوہنوں سارا پنڈ سپورٹ کردا سی کہ غریب گھر دا، جے کوئی ماڑے گھر دا ہوندا سی نا، تے اوہنوں سارا پنڈ سپورٹ کردا سی۔ کوئی گھیو دے آؤندا سی، کوئی ددھ دے آؤندا سی، کوئی ایتھوں تک کہ مجھ وی چھڈ کے بنھ آؤندے سی کہ یار ایہہ فلانے دا منڈا، شریف دا منڈا کبڈی چنگی کھیڈدا اے تے انہاں کول ددھ گھیو کوئی نہیں تے انہاں نوں مجھ دیو یار، ایہہ اپنے پنڈ دا، اپنے علاقے دا ناں روشن کردا اے۔ تے ہن ایہہ لوک پچھے کیوں ہٹدے جا رہے نیں کبڈی توں، ویکھن توں شوق کیوں مردے جاندے؟ ایہہ اس توں مردے جاندے نیں کہ رل جاندے نیں، اللہ دی قسم اے۔ ایہہ کوئی تک اے؟ ایہہ کیوں ویکھن جان تہانوں لوک؟ تسی تاں اوتھے ڈرامہ کردے جے۔ توں انج کریں، اک ساہ مینوں پھڑ لئیں، اک ساہ مینوں چھڈ دئیں۔ ایویں ہی کردے نیں سارے۔ اک ساہ پھڑ لئیں، اک ساہ مینوں چھڈ دئیں۔ میں نس جاؤں گا، فیر آپاں پیسے ادھو ادھ کر لاں گے۔ تے آہ جیہڑیاں قلابازیاں نا، ایہہ آپاں بہتیاں لاؤنیاں نیں۔ توں ایدھروں آئیں، میں ایدھروں آیا، تینوں چک کے سٹوں گا، فیر ایدھروں فلانا آؤ گا، میں چک کے سٹوں گا۔ لوک فیر پیسے بہت دیندے نیں۔ اوہ فیر آپاں جدوں ایتھوں نکلاں گے نا، اوہ لکھ لکھ تاں آپاں پہلے ہی لیا نا ٹیم دا، لکھ تسی لیا، لکھ اسی لیا، تے آہ کبڈیاں والے جیہڑے ہون گے نا، ایہہ وی آپاں مکس مکس کر لاں گے آپے رلا پھڑال۔ واہ پت گبھرو جوانو، کون ویکھے تہانوں؟ لوکاں دے شوق ہی مک گئے تہاڈے کرتوتاں دی وجہ توں۔ وڈے پلیئر تاں ویکھ، اگلے وقتاں چ کبڈی، اسی ساری زندگی آہ چڑھدے پنجاب نال کبڈی کھیڈی۔ وشو کپ کہندے اوہ انڈیا والے، آپاں ورلڈ کپ کہنے۔ کدی ہلن نہیں سی دتے۔ جے ہرے وی آں تے کسے گل تے ہرے آں۔ انہاں دے پنڈ جا کے، انہاں دے ملک جا کے، انہاں دے علاقے چ جا کے جت جت کے آؤندے رہے۔ تے ہن تسی ایتھے، امان نال دل ہی نہیں کردا تہاڈی میچ ویکھن نوں۔ اگے نا کتے سننا نا کبڈی دا میچ اے، تے لوکاں نے 20-20 کوہ پندھ کر جانا کہ کبڈی دا میچ اے، گبھرو جوان آئے نیں، ویکھاں گے۔ چاٹاں والی ہونی یا گنگی ہونی یا سرکاری کبڈی جیہڑی دائرے والی ہونی، اوہ ہونی، کوئی وی کبڈی ہونی، بڑا سواد بندا سی۔ پر تسی نا تباہ کرتی پھڑ کے کھیڈ، اس وجہ توں تہانوں ہن کوئی ویکھن ہی نہیں جاندا۔ نو، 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 نو۔ تباہی لاتی ایمان نال تسی۔ کہندے اسی بہت وڈے کبڈی دے پلیئر آں۔ نہیں وکنا چاہیدا، نہیں ویچنا چاہیدا آپدا ایمان۔ عزت ہوندی اے، تھوڑی کھا لو، عزت دی کھا لو۔ ہن تسی آپدا نا ویوز ودھاؤن دی خاطر یوٹیوب تے، آپدے ویوز ودھاؤن دی خاطر ایہہ سارے ڈرامے کردے آ، لیکن لوک تہانوں کنہاں لفظاں نال یاد کردے، اوہ وی تہانوں پتہ چنگی طرح۔ پلیئر تے ویکھ وڈے ٹھک آلے، ایداں ہوندی کبڈی؟ ایمانداری، دیانتداری نال کھیڈو، لوک تہانوں ویکھن۔ ناظرین، میں تہانوں کوئی گل غلط کیتی آ؟ ایداں ای نئیں ہو رہی؟ دسو کھاں آپدے من نال۔ آہ بیٹھا اگے اپنا آہ صدیق، بھا صدیق بیٹھا۔ ساری زندگی بھا صدیق ہوناں نے کبڈی کھیڈی۔ کچھے وی نئیں سی ہوندے، دھوتی نوں ای ایں وچوں دی کڈھ لینا، لانگن کڈھ لینی تے لا لا لا، تاتا تاتا، بڑی عزت ہوندی سی۔ ہن کھیڈدے بھا صدیق؟ دس کھاں، اگے بیٹھا ٹی وی دے ویکھی جانا میرا ولاگ، دس تاں سہی۔ کہندا آہو۔ ہن نئیں سواد بناؤندے ایمان نال۔ بڑا سواد ہوندا سی کبڈی دا۔ آہ ساریاں کھیڈاں چ کسے ویلے نا اسیں آہ والی بال تے وی کراں گے شوٹنگ، والی بال تے۔ ہن اوہ باٹا بال تے آ گئی گل، ایسے وجہ توں آ گئی اے کہ اوہ وی رل جاندے نیں۔ اوہدے تے اک وکھرا ولاگ کراں گے۔ اج کبڈی آلیاں دی تھوڑی جیہی میں کہیا دھوڑ پٹ لئیے، جیہڑا ایہہ ڈرامہ بنائی پھردے آ۔ بس ویڈیو بناؤن دی خاطر، آپدے ویوز ودھاؤن دی خاطر قلابازیاں پٹھیاں سدھیاں، بجلی ہونی، اچھو بکرا ہو گیا۔ اک شیش ناگ وی ہیگا، اوہدا ڈھڈ ویکھو نا، بندے نوں خوف آؤندا۔ اوہ پلیئر آ؟ پلیئر تاں ہوندے آ لکڑ ورگے سدھے، نہ بیلی ودھی ہوئی، سوہنا جثہ، سوہنے جوان۔ چلو قد اج کل دے منڈیاں دے تھوڑے آ، تے کوئی وجود تاں کبڈی پلیئراں آلا ہووے۔ 87 روٹیاں کھا لئیاں تے فیر جتھے جاندے اوتھے روٹی وی چنگی لبھ جاندی اے۔ چنگی روٹی کھا لئی، ڈھڈ کڈھ لیا، تے فیر رلے تاں ہوندے۔ اوتھے کیہڑا ایہناں نوں ایہہ ٹینشن ہوندی بئی بہتا ان کھا لیا تے یار کتے ہار نہ جائیے۔ ایہہ تاں ہارے جتے ای ہوندے آ۔ اک نسنی، اک پھڑنی، اک نسنی، اک پھڑنی۔ کوئی حیا نوں ہتھ مارو تسیں نا۔ ایہہ ساڈی پنجاب دی نا قومی کھیڈ اے کبڈی۔ معذرت چاہنا، ایہہ ساڈے پنجاب دی قومی کھیڈ اے کبڈی۔ ایہہ پنجابیاں دی کھیڈ اے کبڈی۔ ہن تاں ایہہ انٹرنیشنل گیم ہو گئی۔ ہن تاں گورے گورے وی کھیڈن لگ پئے، کینیڈا والے وی کھیڈن لگ پئے، یو کے والے وی کھیڈن لگ پئے، امریکہ والے وی کھیڈن لگ پئے۔ تے ایڈی ایہہ اعلیٰ کھیڈ ہیگی کبڈی، تے تسیں ایہنوں برباد کیتا۔ واسطہ رب دا جے، بندیاں طرح کھیڈیا کرو، عزت بناؤ آپ دی وی تے ملک دی وی۔ ہور میں تہاڈے نال ہن کوئی گل نئیں کردا۔ تے خیال کیتا کرو، کبڈی کبڈی ای اے، اوہنوں کھیڈ نوں کھیڈ سمجھو، رل کے نہ کھیڈیا کرو۔ باقی آہ میرے بھرا جیہڑے نا مینوں ویہندے نیں، اوہ میرے چینل نوں سبسکرائب، لائک تے شیئر کیتا کرو۔ ایہہ تہاڈی محبت نال ای چینل چلدا۔ تہاڈی بڑی مہربانی۔ باقی اپنا خیال رکھیا جے، اپنے بچیاں دا خیال رکھیا جے تے رب راکھا۔